ماشاءاللہ جی، ماشاءاللہ، کچن ساڈا ماشاءاللہ کنا خوبصورت جیہا۔ پرائمر لان توں بعد جی اسی ایہہ کلر اتر مارنا شروع کر دتا اے، گاجنی کلر، جیہنوں میں لاندا ہوندا سی نا جی ادھر کچے گھر وچ، ایہہ اوہ کلر اے۔ چلھا اے جی، ایہہ جی ہن ایتھے درمیان وچ آئے گا تے ایہدے اتے اسی لومبی بناواں گے۔ کافی بھیناں کمنٹ کر رہیاں سی کہ جی تسی نا لکڑاں دا چلھا ایتھے نہ جلایا جے، دیواراں خراب ہو جان۔ ماشاءاللہ جی، اٹاں ساڈیاں اتے لگ گئیاں۔ ایہہ ہن جدوں پلستر ہوئے گا نا، ایہدی خوبصورتی مزید ودھ جائے گی۔ لومبی تاں جی اسی اتے بنانی شروع کر دتی اے، لیکن جی ایہدا پتہ نہیں لگ رہیا بھئی ساڈی ایتھے ہانڈی آئے گی کہ نہیں آئے گی، کیونکہ ایہہ اٹ جیہڑی نا چلھے دے ایس جگہ دے نال۔ ہن ہانڈی رکھدے آں، ہانڈی رکھ کے جی ایہدا پتہ کردے آں بھئی پوری ہوئے گی کہ نہیں۔ چلو جی، ہن اسی آہ رکھ کے دیکھنے آں پوری آندی کہ نہیں آندی۔ دراصل اٹ آپاں پچھے کریے نا تے فیر لومبی اپنی چھپدی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سورج دیکھو جی کنا پیارا لگ رہیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ تے ماشاءاللہ جی، صبح صبح the time اے، ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی اے، اسی انجوائے کر رہے آں۔ ایہہ دیکھو جی، لوک اپنے پٹھے پُٹھے لین۔ پٹھے پُٹھے لین جا رہے آ، اوہ ساڈیاں بھیناں ریڑھی تے جا رہیاں۔ تے دھپ جی ماشاءاللہ بڑی سوہنی نکلی اے۔ جداں رات بارش ہوئی سی نا، ہیں، کڑک دھپ ہو گئی اے۔ سوگوں ہوا وی ٹھنڈی چل رہی نا، دھپ محسوس نہیں ہوندی، جیویں سردیاں دی ہوا دھپ ہوندی اے۔ ہاں، ایہہ آپ بنایا نا بھائی۔ لو جی، ماشاءاللہ، الحمدللہ، چلھا جی آ گیا۔ بھائی ہوراں نے آپ گھر بنایا سی، دو بنائے سی تسی، ہیں؟ اک ایہہ اوتھے گھرے لا لیا تے اک جی ایتھے لایا۔ تے آہ جی ایہدی لومبی وی بنی ہوئی آ تھلیوں۔ ایہہ تاں بازار نالوں مضبوط اے۔ اوہ آپاں بازاروں لیا ای سی۔ اوہ سارا ٹٹ گیا، 2-4 مہینے بعد ٹٹ گیا سی۔ ایہہ ٹٹے گا نہیں۔ ایہہ بجری ہوئی۔ ہاں، ماشاءاللہ۔ ایہنوں ہن لاہیے، مقدس موبائل پھڑ، اسی لاہیے۔ ایہہ اینا اگوں اے چوڑا اے، بھاویں اتے بندہ دیگ رکھ لوے، ہیں۔ زبردست چلھا ہو گیا۔ ایہہ ہن نہیں جاندا ساری عمر۔ نہیں، جاندے نہیں۔ ہاں؟ اللہ خیر سکھ رکھے انشاءاللہ تعالیٰ۔ چلو، ایہہ جی اسی باہر کچن وچ لانا تے کچن ایہدے اتے بھئی آپاں لومبی لانی اے تاکہ دیوار اپنی جیہڑی نا اوہ کالی نہ ہووے۔ ایہدے چ دھواں، اٹاں سُتاں لا کے نا، اٹاں دھواں اتے نوں جاوے۔ ہاں جی، اتے نوں نکلے گا۔ ماشاءاللہ جی، صبح صبح جی اسی ایہہ جیہڑا کم ایہہ شروع کر لیا تاکہ بارش بُرش جیویں راتی آئی نا، پانی ساڈا ایتھے کھڑا ہو گیا سی۔ ایہہ شکر اے کہ بجری بُجری ہے سی، ایہہ ہن ہو جائے گا پکا تاکہ بارش دا پانی پرے نوں جائے گا گھر گھُر دھون واسطے۔ اس توں علاوہ جی اسی اپنا جیہڑا دروازہ اے اوہ جیہڑا اوہ لا کے تے اوہدے سائیڈاں تے بارڈر لا رہے آں۔ ایہہ بارڈر جیہڑا اے نا جی، ایہہ خوبصورت لگے گا۔ باقی جیویں جی انشاءاللہ ایہہ مکمل ہوئے گا، تہاڈے نال شیئر کراں گے اس توں بعد۔ تے آہ ساڈیاں انگیٹھیاں رہ گئیاں آہ والیاں، ایہہ پلستر کرن والیاں۔ باقی الحمدللہ ساڈا کم ختم ہو گیا، ایہہ کھرا وی بن گیا ساڈا۔ ساڈے کول ٹائلاں اکے رنگ دی تاں نہیں سی ہیگیاں، فیر جیہڑی جیہڑی رنگ دی پئیاں سی اسی آہ لا دتیاں۔ دیکھو، ایہہ چیز اسی پلستر نہیں کرنی، ایہنوں جی ایہدے نال دا لال ای کلر کر دینا سی۔ ماشاءاللہ جی، گیٹ we ساڈا اک کوٹ کل لگ گیا سی، ہن ایہہ جیہڑا دوسرا کوٹ لگ رہیا، کیونکہ بارشاں دے وچ ایہنوں رنگ کرنا ضروری اے، نہیں تے زنگ لگ جانا، زنگ لگن توں بعد فیر جی اوہ ختم نہیں ہونا۔ رگڑ رگڑ کے گیٹ we ہلکا ہو جاندا، خراب ہو جاندا۔ ایہہ دیکھو نا، جداں کہ ہن رات بارش پئی اے، ایہہ دیکھو، ایہہ دیکھو، ایہہ دیکھو، ایہہ رنگ توں بعد ای ایہہ پورا صحیح ہوئے گا۔ الحمدللہ جی، بارڈر شارڈر تے تقریباً اسی لگ گیا، ہن اسی لان لگے آں ماشاءاللہ۔ تے ہاں، ایہدے تھلے کر کے لا دے، صحیح اے۔ تھلے دروازے دے تھلے، ہاں، سینٹر دے وچ۔ ہاں، ایداں ای لا دے، ایداں ای۔ ایہدے دروازے دے تے نا سینٹر کڈھ کے لانا، نہ زیادہ ایدھر ہووے، نہ ایدھر ہووے، نہ اتے نہ تھلے، ہیں، سینٹر کڈھ کے۔ ٹھیک ہو گیا۔ تے میں ہن ایہہ واپس کر کے اک نکی ٹنگنی لے آواں ٹنگن والی۔ ہاں، تے آہ جیہڑی ہیگی الماری آ، ونڈو آ، انگیٹھی، ایہدے پیچ کنے انچ دے لینے نیں بھلا؟ 4 انچ دے، 3 انچ دے چاہیدے، میں گل کر کے میں دس دوں۔ چلو، میں تیری گل کرا دینا جی۔ ایہہ اسی واپس کرنا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ساڈا لگ گیا جی۔ ہن اس توں بعد واری آ گئی، نہیں نہیں، اچا لگ رہیا۔ ہن جی ایہدی واری آ گئی۔ میں ایہہ نا، ایہدا لیول ایدھروں تے ایدھروں برابر رکھ کے لانی پینی۔ دیکھ۔ اوہ دیکھ لینا، اچی دسو تسی۔ اچی بس صحیح اے، نہیں۔ ہاں، ایہہ تے ٹھیک اے۔ ہاں، دیکھ، دیسی چلھا کیسا اے، بہت وزنی اے، یقین کر، بھکھے بندے کول چکیا ای نہیں جاندا۔ اوئے، ہلدا ای نہیں۔ صرف ساڈی ایہہ پلستر ہون والی رہ گئی اے۔ ایہدے اتے اک اٹ ہور لگنی جیہڑی اگے نوں انج ودھے گی۔ تے ایدھر وی، تے آہ وی الحمدللہ جی اسی لا لیا ایہہ انگیٹھی۔ ایہہ ساڈا چلھا اے جی، ایہہ جی ہن ایتھے درمیان وچ آئے گا۔ تے ایہدے اتے اسی لومبی بناواں گے۔ کافی بھیناں کمنٹ کر رہیاں سی کہ جی تسی نا لکڑاں دا چلھا ایتھے نہ جلایا جے، دیواراں خراب ہو جان گیاں۔ ایہہ جی لومبی لگی ہوئی نا، ایہدے اتے اسی انج کر کے اٹاں چنائی کراں گے تاکہ دھواں اتے نہ جائے، پھیلے نہ، تے فیر دیواراں جی خراب ساڈیاں نہیں ہونگیاں کوئی دیوار وی۔ کچن نوں جی اسی اجے رنگ کرنا اے، دیواراں شواراں، پلر کرنے، ایتھے ٹک ایہہ وی بنانے، جداں جی اسی ایہہ واش روم دے اتے نہیں بنایا ٹک بلیک اور ریڈ، ایہدے تے ایہہ بنے گا، لیکن تھلے رنگ ہور ہوئے گا۔ درخت اسی لایا سی جی، ایتھے سی سوراخ، تے اوہ پانی سارا وچ جا رہیا سی۔ جدوں میں اتوں اس اٹ نال کٹیا تے اوہ تھلے اینا وڈا ہول ہو گیا۔ ہن میں کہیا مٹی پا کے درمٹ ماردے آں ایہہ سائیڈاں ساریاں تے، کیونکہ اگر مٹی درمٹ نہ ماریا تے فیر پانی جیہڑا ساڈا سارا نیہاں نوں جائے گا گھر دیاں نوں۔ ایہہ جی ایلوویرا دا پودا اسی ویسے فی الحال لایا اے عارضی طور تے، ایہنوں گملے چ لاواں گے۔ ٹوآ نہ پاویں مڑ کے۔ لو جی، اس توں بعد جی ساڈی اوہدی واری آ گئی۔ اوہ وی میں کہیا لگدے بس جی پتھر پلستر کر دئیے، تاکہ کم جیہڑا جی ساڈا تقریباً الحمدللہ ختم ہو گیا۔ تے امی جان ایدھر جی درخت دے کھاتے فیر پئے ہوئے۔ طبیعت صحیح نہیں اے، فیر وی آ کے بہہ گئے ایتھے۔ ہن ایتھے کی کری جاندے ہو؟ توڑا جیہا بنیا کھا۔ اوئے امی، ایہہ بعد چ پوریا جانا سی، تسی جاؤ اندر جا کے لیٹ جاؤ۔ بڑا میں کل دیہاڑی لائی ایتھے۔ ایتھے دیہاڑی لائی اے؟ ہاں۔ اچھا، چلو۔ ساری مٹی میں ہٹا کے تے بنی رکھی آئی، بنیاں آ موڑ ہوئی۔ ایہہ بعد چ امی اٹاں سائیڈاں تے لاواں گے، چھڈ دیو۔ ایدھر جی ماشاءاللہ ساڈا جی دروازہ جیہڑا پلستر ہونا، پلستر کہہ رہیا، رنگ ہو رہیا۔ پانی جی راتی کل بارش پئی نا تے دروازہ تھوڑا جیہا ایویں سوتر اک ساڈا ونگا ہو گیا۔ انشاءاللہ تعالیٰ اوہ مستری کہہ رہیا کہ سدھا ہو جائے گا، کوئی مسئلہ نہیں اے۔ رنگ شنگ لگ جائے گا نا، فیر پانی جنا مرضی آوے، بارش آوے، فیر دروازہ ساڈا ونگا نہیں ہوئے گا۔ سینٹر رکھ لیا جی۔ سینٹر کیہڑا آ گیا؟ آہ سینٹر اپنا آیا نا۔ ہاں، لو جی، ہن ماشاءاللہ جی ساڈا چلھا لگن لگا۔ کڑاہی چ بنا لئیے۔ لوکاں دے حساب نال نہ بنا لا۔ ہاں، تھلے جی ٹائل لاواں گے تاکہ ساڈا فرش خراب نہ ہووے۔ ہاں۔ آ گیا پورا پورا۔ جنا اوہ لمبا چلھا اے نا، اونی لمبی، اس توں ودھ ہی ہو جاوے۔ ہاں، اینی ودھ آ۔ ہاں، تاکہ ایہہ میں تاں نا اک اک it ہور لائی، کیونکہ لکڑاں وی تاں اگے رکھنیاں، لکڑاں پچھوں اگوں چکیاں جانیاں۔ اوہ رکھ دینے اگے۔ ہاں، کیونکہ اگر پچھے نہ رکھے، لکڑ چکی جانی۔ ایتھے ویسے سیمپل جیہا بنایا۔ ہاں۔ لو جی، بھائی ہوری آ گئے ساڈے رنگ والے وی۔ تینوں کہیا سی کل نوں کوئی راجہ نال لئیں، سلون سلون توں کوئی شیو شوو کرنی۔ آہ بندے دی مچھاں لاہنیاں سی۔ کیہدے نال لاہن لگا؟ پترے نال؟ چل ٹھہر جا، 2 منٹ ٹھہر جا۔ شیو شوو کر لے۔ سدھا ہووے۔ داتی نال۔ لے گئی، ہو گئی شیو۔ لے جی، ہن عید، ہن اگلے سال کرنی، اگلے سال۔ لو جی، میں کہیا تھوڑا تھوڑا شغل ہی سہی۔ ایداں دا ماڑا موٹا جی اسی شغل کر لئی دا، مذاق آپس وچ اک دوجے نال۔ دیہاڑی سوکھی لگ جاندی، ہور تاں ساری دیہاڑی بندہ خوش خوش رہندا۔ دو ٹائم ہو لیا کر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آہ سوراخ تاں نہیں بند کرنے آ؟ کیہدے؟ آہ جیہڑے کنڈیاں لگدیاں، آہ کنڈیاں دے سوراخ اے، ایہہ نہ بند کریں۔ ایہہ کدوں بند کرنی؟ ہاں۔ ایہہ کنڈیاں۔ چلو جی، ماشاءاللہ جی، شکر الحمدللہ جی، چلھا ساڈا رکھیا گیا جی۔ ایتھوں بیک سائیڈ تے بنے گی جی لمبی انج دیوار دے نال اٹاں لا کے۔ تے اس توں پہلے میں کہیا جی اسی ایہہ اٹاں دو لا لئیے ٹائل دیاں، تاکہ خشک ہو جان گیاں ایہدے بنان تک، فیر ایہناں نوں پلستر کر دین گے نال۔ ایہہ وی کم ختم، باقی کم انشاءاللہ زندگی رہی تے فیر ہو جان گے۔ ایہدا ٹک بھائی اونا ہی اگے نوں کڈھنا، ہور تھوڑا کڈھو اگے نوں، تاکہ نا واضح نظر آوے۔ ایتھے ہن ایہدی خوبصورتی بنے گی۔ ایہہ کم ایتھے کر کے پچھے مصالحہ پا دے۔ میں نا ایہناں دے وچ تھوڑا مصالحہ چیراں چ پا دیو نا، تے فیر آکڑ جائے گی، چھیتی رک جائے گی۔ اک واری پانی لانا جی۔ ہور لیا۔ ماشاءاللہ، دروازے دی ویسے چمک ودھدی جا رہی ہے۔ کیا بات۔ اج ہی اسی ایہنوں نا شام نوں سارے ویہڑے نوں، ایہہ برآمدے نوں، کمریاں نوں جی ایہہ دھوواں گے، ویہڑے نوں وی دھوواں گے، ساری مٹی شٹی جیہڑی نا صفائی باہر کڈھاں گے، صاف ستھرا ہو جائے گا کچن وی اور پراں سارا کجھ۔ ماشاءاللہ جی، اٹاں ساڈیاں اتے لگ گئیاں۔ ایہہ ہن جدوں پلستر ہوئے گا نا، ایہدی خوبصورتی مزید ودھ جائے گی۔ لمبی تاں جی اسی اتے بنانی شروع کر دتی ہے، لیکن جی ایہدا پتہ نہیں لگ رہیا بھئی ساڈی اتھے ہانڈی آئے گی کہ نہیں آئے گی، کیونکہ ایہہ اٹ جیہڑی نا چولہے دے ایس جگہ دے نال۔ ہن ہانڈی رکھدے آں، ہانڈی رکھ کے جی ایندا پتہ کردے آں بھئی پوری ہوئے گی کہ نہیں۔ چلو جی، ہن اسی آہ رکھ کے دیکھنے آں پوری آندی کہ نہیں آندی۔ دراصل اٹ آپاں پچھے کریے نا تے فیر لمبی اپنی چھپدی ہے۔ لمبی جیہڑی نا پچھلی سائیڈ، لمبی دکھاؤ، پچھلی سائیڈ لمبی جیہڑی ہے نا، چھپ جانی ساڈی ہے۔ جیہڑی ہے لمبی لکدی ہے پچھوں۔ ہاں، فیر دھواں نہیں اتے جانا۔ ہن ایہہ رکھ کے دیکھیے۔ او ایہہ تاں ہے ہی بچی ایندے اگے لگن ڈئی۔ اتے آپاں کڑا رکھاں گے نا۔ نہیں، کڑا تے رکھیا جانا، کڑا تے رکھ ہو جانا۔ کڑا کتھے پیا؟ ہن کنڈی رکھ کے دیکھن لگے۔ ہاں، آ دے، اکو ہی سائز the سمجھ لو کنڈی۔ ہاں۔ ایہہ رکھیا گیا۔ آ تقریباً آ جانی آ۔ رکھو کاں بھلا اتے۔ تھلے لے، ایہہ آ دیکھو لے۔ ہاں، سوکھی رکھی جانی۔ تھلڑے دا نہیں مسئلہ ہوندا، مسئلہ ایہہ ہے چیز دا بھئی اتلی جیہڑا کناری آ نا، ہاں۔ کناری ایہہ چ نالے۔ بس ٹھیک ہے، بنا دیو۔ ہاں۔ وی اگر آپاں لمبی نہ بنائیے، دیوار ساری کالی ہونی، سارا گھر بھیڑا لگو۔ ہاں، بس ٹھیک ہے، بنا دیو۔ پانی بھر کے رکھنا، شام نوں پینا وا۔ ہاں، ایہدے مٹی دی کنڈی چ پانی۔ آخر کار جی اسی پایہ تکمیل تک تقریباً پہنچ گئے۔ گیٹ اوکے ہو گیا، فائنل کوٹ ہے جی۔ ہیں؟ ایہہ باہروں لگ گیا تے اندروں رہ گیا، ہیں؟ اندروں رہ گیا جی۔ ایہہ فرش وی سک گیا۔ اج اسی انشاءاللہ ویہڑا شیڑا نا دھو لینا شام توں پہلے پہلے۔ تے ادھر جی ماشاءاللہ ساڈی لمبی بن گئی۔ تسی آہ دیکھو، ایہہ نال ہی آپاں پلستر کر دینی ہے۔ پلستر کر کے ادھر 9 انچ دی تھوڑی جیہی تھڑی بنا دیاں گے تے خوبصورت۔ ہن جی جیہڑیاں میریاں بھیناں کمنٹ کردیاں سی کہ جی تہاڈا بھئی گھر دیوار کالی ہو جانی، دسیا جے کہ ہن کالی ہونی کہ نہیں ہونی، صحیح کیتا یا بھیڑا کیتا سی۔ جدوں پلستر ہو کے رنگ ہو جائے گی، بڑی سوہنی خوبصورت لگے گی۔ لو بھئی، پہلے پانی پیو، باقی کم بعد چ کرو۔ لو جی، الحمدللہ ساڈی انگیٹھی نوں وی پلستر ہونا شروع ہو گیا ہے اس نوں۔ ایہہ تاں مکمل ہو گئی، ایہنوں ہن پلستر ہونا آ جی۔ ایہدے اتے آپاں ٹک کڈھنا نکر تے، ہیں۔ ایہہ دروازہ وی ساڈا جی رنگ ہو گیا، بس ایہنوں ہن فائنل کوٹ وجنا ہے جی پینٹ دا۔ تے اس توں بعد جی ایہنوں پالش وجنی، تے اس توں بعد اک ہور چیز وجے گی۔ انشاءاللہ ایہہ وی اج کلیئر ہو جائے گا۔ انگیٹھی تے لمبی ماشاءاللہ جی، ایہہ ساڈی پلستر ہو گئی ہے۔ تے ہن جی اسی نال ہی اس توں بعد جی اسی دیوار شروع کر لئی سی۔ تے الحمدللہ دیوار وی ساڈی جیہڑی ہے ادھی کو تقریباً ہو گئی ہے۔ دیکھو، ادھر کرنی ہے تھوڑی جیہی، جتھے بھائی ہوری کھڑے اتھے تک کرنی ہے۔ اس توں بعد جی ایہدے اگے تے پچھے ککراں دیاں کنڈے جیہڑے نا، اوہ اسی رکھ دینے آ تاکہ کوئی دیوار گران دی کوشش نہ کرے۔ نالے اس توں علاوہ اسی اتھے ہی ہوئی دا جی رات ہن 2-3 وجے تک۔ دروازے دا ماشاءاللہ جی کچھ آہ کلر ہن اسی کر لیا، آہ تھوڑا جیہا وچ چینج کیتا ہے، بلیک کلر۔ ایہہ میرے کول پیا سی، میں کہیا ایہہ کر دے۔ اجے ایہدے اتے وارنش ہونی، یعنی کہ شائننگ چمک واسطے۔ تے اس توں بعد جی ایہہ سک رہیا دروازہ، تے اسی جی آہ جیہڑا ہے نا چکن جیہڑا جی کچن، ایہہ جی اسی ہن شروع کر لیا۔ کچن جی انشاءاللہ ڈیزائن کراں گے۔ پرائمر لان توں بعد جی اسی ایہہ کلر اتر مارنا شروع کر دتا ہے، گاجنی کلر، جنوں میں لاندا ہوندا سی نا جی ادھر کچے گھر وچ، ایہہ اوہ کلر ہے گاجنی۔ تے ایہدے نال مزید خوبصورت کچن ہو، کیونکہ کچن the colour جیہڑا نا جی ایس کلر توں مختلف ہو جائے گا، جیویں کہ تسی دیکھ رہے ہو۔ الحمدللہ جی الحمدللہ، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ دیکھو جی کچن نوں رنگ کر دتا سی۔ ہن تسی دسنا ساڈی محنت ضائع تے نہیں گئی، کداں کہ خوبصورت لگ رہیا ہے کہ نہیں لگ رہیا، کیونکہ ایہہ اجے ٹکراں تے کلر ہور کرنا۔ ایہہ پلر نوں جی میں کلر پہلے ایس پلر دے نال دا کیتا سی، ہن سوچ رہے آں جی اس پلر نوں نا، ایہہ چولہے دی لمبی ہے، ایہنوں ایہہ دیوار دا رنگ کر دئیے تاکہ بھیڑا نہ لگے، سوہنا لگے۔ انگیٹھی نوں تاں تقریباً ایہی رنگ ہونا جداں دا آہ ہویا کھڑا۔ ماشاءاللہ کنا پیارا لگ رہیا جی۔ شام وی جی ہو گئی ہے تے اسی جی اج کی سوچیا کہ ایہہ جیہڑی ساڈی ہے نا ریمپ گیٹ دا، ایہہ جی ڈاؤن زیادہ ہو گیا سی تے امی کول چڑھیاں چڑھیاں مشکل ہوندی سی۔ ایدھر تاں اسی پھٹیاں لا تیاں سی نا، تے امی کہندے نیں کہ نہیں، تسی ایدھر وی اچا کرو۔ فیر جی سانوں مسالہ بنانا پیا تے ایہہ اچا کیتا، اچا کر کے تاکہ تھلے آسانی نال گزریا جا سکے۔ ایہدا ایہہ فائدہ ہے کہ بچہ، بڑا، کوئی وی ہے نا، آسانی نال تھلے اتر جائے گا، سلپ نہیں ہوئے گا۔ ماشاءاللہ جیہڑا نا جی اسی ایہہ دیکھو انسٹال کر دتا، بہت پیارا لگ رہیا ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سورج دیکھو جی کنا پیارا لگ رہیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کچن ساڈا ماشاءاللہ کنا خوبصورت جیہڑا نا تیار ہو گیا وا تے رنگ شنگ وی دیکھ کنے سوہنے ہو گئے۔ اور ساڈی جنت گل نے جی ضد کیتی ہوئی ہے کہ مینوں جوس لا دو۔ جوس پلایا جائے جی، ماشاءاللہ جی۔ رات دا ٹائم ہے۔ نالے جی اسی دکھانا سی کہ ساڈے جی ایہہ رنگ دیکھو کنے پیارے ہو گئے۔ ایہہ دیکھو۔ جوس واسطے رو رہی ہے۔ جوس واسطے رو رہی۔ ماشاءاللہ جی، کنا پیارا لگ رہیا جی۔ یوٹیوب فیملی، تسی سانوں کمنٹ کر کے دسنا کہ ساڈا کچن ایہہ اچھا ہے۔